کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے میں نے کہا کیا پورے پاکستان چ پڑھے نے بنگلے نہیں پڑھے میں کہا تواڈے کول بھی پڑھ دینے آ کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے تے ساقی کوثر سونا جگ دا امام ہووے تے ساقی کوثر سونا جگ دا امام ہووے اے حوض کوثر اے نبی پاک موجود ہونگے اے میں گناہگار آ گیا ہن نبی پاک تانوں بھی تسی بھی آ گئے ہن نبی پاک پانی پڑان لگے نے پیالیاں چ وی لبنا ہے پر آپاں پیالیاں چ پینا نہیں آپا بھلا کیویں پینا ہے یا اللہ اسی انج پانی پینا کیویں گورے گورے ہاتھوں کھومل عابد دے لب ہومل گور انکر امتی دے اللہ مدنی دے ہاتھ کومل امتی دے لب کومل گورے گورے ہاتھ کومل عابد دے لب کومل بکیت لب رکھا خوش بے حساب ہوئے اللہ اللہ توجہ کرنا اور میں کیا کھیا ہے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے ہن بندے دی خواب وچ نبی پاک آ جان پھر خواب کڈا لمبا ہونا چاہیے ایک گھنٹے دا 2 گھنٹے دا ایک رات دا نہیں کڈا لمبا خواب ہونا چاہیے راج راج مکھ تکاں کدی بھی نہ کھولا اکھاں راج راج مکھ تکاں ہائے راج راج مکھ تکاں کدی بھی نہ کھولا اکھاں راج راج مکھ تکاں کدی بھی نہ کھولا اکھاں مک جان ساما پارے مکیا نہ خواب ہووے کوئی شب لا جواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے